कसूर की ये बात है, फूलों की बरसात है, बी एस इस्लामिक सेंटर दीन की ये शात है। लेकिन आप दे मुकाम नू समझिया किन्ने वे इस कायनात दे अंदर आप दे मुकाम नू पहचानिया किन्ने वे। हजरात दो तबके ऐसे ने, दो जमाता ऐसिया ने के जिन्ना पैगंबर दे मुकाम नू पहचाने है। सब तो पहली जमात मुस्तफा अली सलाम दे सहाबिया दी जमात है और दूसरी जमात वहाबियां दी जमात है कि जिन्ना पाक पैगंबर सलाम दे मुकाम नो समझे है, आप दे मुकाम नो पहचाने है। हजरात तवज्जो जरा करे हो,
پیغمبر سلام دے مقام نو اصل اس بندے نے پہچانے کہ جس بندے دے دل و دماغ دے اندر شرک دی غلاظت نہیں، جس دے دل و دماغ دے اندر بدعات دی غلاظت نہیں، جس دے دل و دماغ دے اندر خرافات دی غلاظت نہیں، جس دے دل و دماغ دے اندر کسے انسان دی غلامی نہیں، کسے دے دل و دماغ دے اندر کسے پیر دی غلامی نہیں، کسے اُدے دل و دماغ دے اندر کسے عام انسان دی غلامی دا تصور نہیں، بلکہ قدم قدم تے پیغمبر دا غلام ہے۔ اگر اے دی خوشی دا مسئلہ ہے پیغمبر دی غلامی دے اندر، اے دی غمی دا مسئلہ ہے پیغمبر دی غلامی دے اندر، زندگی دا ایک ایک لمحہ پیغمبر دی غلامی اندر گزار دا، ایک ایک زندگی دا منٹ اور سیکنڈ پیغمبر دی سنت دے مطابق گزار دا، اے عقیدہ صحابی آندا ہے، اے عقیدہ اج دے وہابی آندا ہے۔ لوگوں صحابہ کرام نے پیغمبر سلام دے ہاتھ تے بیعت کرن تو بعد کسے نو اپنا امام نہیں منیا، پیغمبر دے ہاتھ تے بیعت کرن تو بعد کسے نو اپنا پیر تصور نہیں کیتا، پیغمبر دے ہاتھ تے بیعت کرن تو بعد کسے نو اپنا رہنما اور مقتدا تے پیشوا نہیں سمجھیا، بلکہ پیغمبر دے مقام نو پہچان کے اگر پیغمبر دے مقابلے دے اندر انہاں دے ماپے آئے پیغمبر دی عصمت تو ماپیاں نو قربان کر دیتا ہے، پیغمبر دی عصمت تو اولاداں نو قربان کر دیتا ہے، پیغمبر دی عصمت تو اپنے رشتہ داراں نو قربان کر دیتا ہے، پیغمبر دی عصمت تو اپنی ہر چیز قربان کر دیتی۔ ہاں ہاں آ ذرا میں بات سمجھانا چاہنا، وہابیاں نے کس طرح پیغمبر دے مقام نو پہچانے، کس طرح پیغمبر دے مقام نو سمجھے۔ اہل حدیث وہ اہل حدیث ہے جس نے پیغمبر دا کلمہ پڑھن تو بعد اور کسے امام دی تقلید دا تصور پیش نہیں کیتا، پیغمبر دا کلمہ پڑھن تو بعد کسے امام دی تقلید دا جناب دعوت پیش نہیں کیتی۔ اہل حدیث وہ ہوئے کہ جن نے قدم قدم تے پیغمبر دی سنت دا حیا کیتا ہے، قدم قدم تے پیغمبر دے جناب حدیث دا حیا کیتا ہے، قدم قدم تے مصطفیٰ علیہ السلام دے فرمان دا حیا کیتا ہے، اور اے ضابطہ اور اے اصول اور اے طریقہ اہل حدیث نے رب دے قرآن تو لیا ہے، جس طرح صحابیہ نے اے ضابطہ قرآن تو لیا ہے، بہن اسی طرح اہل حدیث نے وہابیہ نے اے ضابطہ قرآن تو لیا ہے، اور قرآن دا ضابطہ جو رب نے بیان فرمایا ہے وہ ضابطہ کی ہے۔ آ دو تین میرے کولو قرآن دی ایتاں سن لے بیعت مقام، میرے قائد محترم نے میری جد جان نے میں نو آرڈر کیتا ہے، بس مختصر جی گفتگو کرو تے مکمل کر لو۔ آ قرآن نے ثابتہ کی دیتا ہے، اللہ دے قرآن دا دسواں پارہ اور سورت دنا سورہ توبہ تے قرآن دے الفاظ ذرا نور فرما لے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد اچھی آکھو صلی اللہ علیہ وسلم، سونے اعلان کر دے فرمایا کل انکان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها احب الیکم من اللہ و رسوله و جہاد فی سبیله فتربصوا حتی یأتی اللہ بأمره واللہ لا یهد القوم الفاسقین۔ اے ضابطہ قرآن نے بیان کیتا ہے، ذرا توجہ
توجہ ذرا معافی دے دیو مہربانی اللہ تون برکت دے او توجہ کریا توجہ کریو فرمایا کل الکان آباؤکم اے میرے نبی اعلان کر دیو اگر تواڈے ماپے اگر تواڈیاں اولاداں اگر تواڈیاں بیویاں اگر تواڈا قوم قبیلہ اگر تواڈا کاروبار تواڈیاں تجارتاں جنہاں دا ضایا ہوندا تانوں خطرہ ہے جنہاں دا ضایا ہوندا تانوں ڈر ہے احب الیکم من اللہ و رسول و جہاد فی سبیل فرمایا اگر ان چیزاں نال اللہ دے رسول نالوں زیادہ محبت کردے ہو اللہ دے رستے اندر جہاد کرن نالوں بہتا پیار کردے ہو پھر اللہ دے عذاب دا انتظار کرو نے کدو تواڈے تے رب دا عذاب نازل ہو جائے رب دا قرآن کہندا ہے جتھے پیغمبر دی بات آ جائے اپنے ماپیاں دی بات نو چھڑ دے و جتھے پیغمبر دی بات آ جائے اپنے پیر دی بات نو چھوڑ دے و جتھے پیغمبر دی بات آ جائے اپنے امام دی بات نو چھوڑ دے و آنا میں ایک چھوٹی جی بات سنا کے بات مکاواں میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت سعد رضی اللہ تعالی عنہ کون حضرت سعد نے جیدے بارے میرے آقا فرمایا کر دے سعد میرے مامو نے کون جناب سعد بن ابی وقاص نے رضی اللہ تعالی عنہ غزوہ احد موقع آتے میرے پاک پیغمبر نے زبان نبوت تو اعلان فرمایا آپ نے فرمایا اروے یا سعد فدا کا ابی و امی اے سعد اور زیادہ تیر چلا اور تیرے تے میرے ماں باپ قربان ہو جان رب کعبہ دی قسم اے ایتھے ہر بندہ اے بات کہے آقا تواڈے تے میرے ماں باپ قربان ہو جان آقا تواڈے تے میری اولاد قربان ہو جائے آقا تواڈے تے میرے بیوی بچے قربان ہو جان سعد میں تیری عظمت تو قربان جاواں آمینہ دا لال اعلان کر رہا ہے سعد اور تیر چلا میرے ماں پہ تیرے تے قربان ہو جا حضرت سعد کون نے انج کر کے مدینہ منورہ باپ فوت ہو چکے ہے ماں ہے وے باپ فوت ہو چکی ہے ماں ہے وے ماں دے بڑے تابع دار بڑے فرما بردار بڑے اطاعت گزار بڑی جناب احترام تے خدمت کرنے والے میرے نبی دا کلمہ پڑھ لیا نے تے ماں دی سعد پتہ لگ گیا تو محمد دا کلمہ پڑھ لے جی پڑھ لے ماں جی میں پڑھ لے تے ماں دی سعد میں روٹی بھی نہیں کھاواں گی تے پانی بھی نہیں پیواں گی جب تک تو محمد دے دین نو چھڈ نہیں دےوے گا محمد دی سنت نو چھڈ نہیں دےوے گا اوناں دا کلمہ چھڈ نہیں دےوے گا دامن نہیں چھوڑ دےوے گا میں کھانا بھی نہیں تے میں پینا بھی نہیں رب اکبر دی قسم ہے نبی دے صحابی نے عقیدہ پیش کی کیتا ہے کہن لگا اما جی تواڈے جسم اندر ایک جان ہے اگر تواڈے جسم دے اندر 100 جانا بھی ہو مل یا اس طرح کہہ رہے ہیں اے میری اممہ جان اگر تواڈے جسم اندر ایک جان ہے تواڈے جسم جو تڑپ تڑپ کے جان نکلے پھر جان پہ جائے پھر تڑپ تڑپ کے نکلے پھر جان پہ جائے پھر تڑپ تڑپ کے نکلے پھر جان پہ جائے اے میری اممہ جان تواڈیاں 100 جانا بھی ہو مل اور بار بار تڑپ تڑپ کے تواڈے جسم جو جان نکلے اور تسی آندے میں محمد دا کلمہ چھڑ دے آئے اے نہیں ہو سکتا 100 جانا بھی ہوول میں محمد دی جوتی تو قربان کر دے آئے آپ دی عظمت تو قربان کر دے آئے آپ دے مقام تو میں قربان کر دے آئے اما جی کے ہو جی بات تسی کر دیا جے میں محمد دا دامن چھڑ دے آئے میں ماں پہ قربان کر سکنا سب کوئی قربان کر سکنا وائے لیکن میں محمد مصطفیٰ نال بے وفائیاں نہیں کر سکتا حضرات پتہ یہ لگیا پیغمبر دے مقام نو جن نے سمجھیا ہے اونے پھر جناب پیغمبر دا دامن پکڑن تو بعد نہ کسے امام دی تقلید کیتی پیغمبر دا دامن پکڑن تو بعد کسے پیر دی تقلید نہیں کیتی پیغمبر دا دامن پکڑن تو بعد
ہاں کسے سیاسی لیڈر دی تکلیف کیوں جی کسے سیاسی لیڈر دی تقلید میں بڑے افسوس نال جناب میں پڑھ رہا سا ایک جناب پوسٹ میں پڑھ رہا سا لکھیا سی کہ جناب بڑیاں لمبیاں لمبیاں داڑیاں والے بڑیاں بڑیاں اونچیاں ٹوپیاں والے ایک عورت دی کال تے جناب بی بی دے قدماں چ اکٹھے ہو جنا ہورا ورا انا للہ و انا الیہ راجعون حضرات پیغمبر دی محبت جس دل اندر آ جائے کسے اور دی محبت دی گنجائش نبی دا مقام پتا کی نبی دا مقام آؤ سنو بات مک گئی لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی اچیا کو سبحان اللہ لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی ہر ہر جا او دئی چرچا اجی دی دنیا دیوانی لوگو سارے نبیاں چو میرا مدنی سونا خیر الانام آیا او نبیان دا امام آیا رب واللو پیغام آیا نہیں تیرا کوئی ثانی لوگو سارے نبیان چو میرا مدنی سونا مکڑا رشم تلیا جتو گزرن میں کن گلیا سونا مکڑا رشم تلیا جتو گزرن میں کن گلیا باوا دل چمبے کلیا سونی آقا شانی لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی سیرت صورت نرالی ہے سیرت صورت نرالی ہے موڈے تے کمب لکالی ہے سیرت صورت میرا محبوب سبحان